اليوم نختم على افواههم وتكلمنا ايديهم وتشهد ارجلهم بما كانوا يكسبون. قرآن دی آیت ہے قیامت والے ڈینہ دا حال بیان کرنے میں اللہ تعالیٰ فرمائے اليوم نختم على افواہہم، خبردار دنیا دے اندر تو وڈا چلاک ہے. سنو یہ قرآن دا ترجمہ غور دے نال. اللہ تعالیٰ کیا فرمائے؟ خبردار تو دنیا دے اندر تو وڈا چلاک ہے، تو تیری زبان بلندی میں کینچی والی کار چل دی ہے، فر کر دے بلندی ہے. تو اپنے عیب کو لکاون واسطے، اپنے گناہ کو چھپاون واسطے جھوٹی بول گندی، فراڈی کر گندی، جھوٹے گواہ بھی بنا گندی، سارا کچھ کر گندی. لیکن جڑے ویلے قیامت اللہ آسے نا اليوم نختم على افواہہم، اللہ تعالیٰ فرمائے تیری میں زبان دوتے منہ ہلا دے، تیرا منہ بند کر دے سا، تیرا میں منہ بند کر دے سا. اليوم نختم على افواہہم وتکلمنا ایدیہم، تیرے ہاتھ گواہی دے کھڑے ہو سن، تیرے ہاتھ بلندے کھڑے ہو سن کہ اساڈے نال فلانی جو چوری کیتا ہے، تیرے ہاتھ بلندے کھڑے ہو سن کہ فلانی جا مظلوم کو بے گناہ تھپڑ ماریا، تیرے ہاتھ بلندے کھڑے ہو سن کہیں کنے ناجائز چٹیاں وصول کیتا، حرام مال کماندا. اليوم نختم على افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم، فرمایا تورے پیر گواہی دیندے کھڑے ہو سن، تورے پیر بلندے کھڑے ہو سن کہ سارے نال چل دے مسجد ویندا ہا، سارے نال چل دے ٹی ویاں دے فلماں دیکھن دا نہ ویندا ہا، تورے پیر گواہیاں دے سن.